السلام علیکم۔ پنجابی لاہور کچن وچ سب بچیاں نوں، سب بیٹیاں نوں، بھیناں بھراواں نوں، سب نوں جی آیاں نوں، میرے چینل وچ خوش آمدید۔ اور میں تہاڈے واسطے نویں ریسپی لے کے آئی ہاں، بہت مزیدار، سردیاں دے وچ کھان دا مزہ آندا اے ایہدا، ٹھیک اے، بہت مزیدار۔ ایہہ ادھا کلو سیویاں نیں بریک والیاں، ایہہ دیکھو، ٹھیک اے۔ ایہہ کرش کیتی ناریل اے ادھی پیالی۔ ایہہ بادام نیں چھلے، گرم کر کے، ابال کے، ایہہ چھلکے کرش کر کے رکھ لتے، ٹھیک اے۔ ایہہ یعنی کہ ادھی پیالی اے چینی دی۔ ایہہ تھوڑے جیہے پستے نیں، ایہہ وی کرش کر کے رکھے نیں۔ ایہہ بادام وی کرش کر کے رکھے نیں۔ ایہہ دو چمچیاں بھر کے دیسی گھیو دیاں رکھیاں بس۔ تے ایہہ سارا کچھ جائے گا، نال ایہدے چ 2 کلو دودھ جائے گا، ٹھیک اے۔ تے ایہہ کس طرح بنانی اے وی تہانوں دسنی آں۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوہنے تے پیارے کھانے دے معجزات مبارک دے صدقے تے وسیلے نال ساڈے تمام امت مسلمہ تے اللہ تعالیٰ ڈھیر ڈھیر رحمتاں، برکتاں، نعمتاں دا نزول عطا کرے۔ تے ٹھیک اے، ایہہ میں تہانوں دسنی آں کس طرح بنانی اے، ٹھیک۔ ہاں جی، ایہہ دیکھو ماشاءاللہ میں نا اتے گھیو پا کے رکھ دتا سی کہ گرم ہو جاوے، ٹھیک اے، ٹائم دی بچت ہووے۔ اور ایہہ میں شروع کرن لگی آں، ایہنوں ہلکا جیہا سوتے کرنا بس سیویاں نوں، ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ سیویاں جا رہیاں نیں وچ، ٹھیک اے۔ ایہنوں بھنائی والا کوئی چکر نہیں یا، ہلکا جیہا بس ایہنوں سوتے کرنا، وچ گرم ہو جائے تے فیر میں وچ ایہدے چیزاں ایڈ کر دینیاں نیں، ٹھیک اے۔ ایہہ دیکھو، ہلکا ہلکا بس۔ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ سوتے ہو گئی اے بہت اچھی۔ ایہدے چ ہن جائے گا دودھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ 2 کلو دودھ جائے گا، ٹھیک اے۔ نال ہی جائے گی چینی، نال گری دا کھوپا۔ بڑی آسان تے بڑی مزیدار سردیاں دی ایہہ کھان والی، طاقت والی چیز اے، مزیدار۔ بچے خوش ہو کے کھاندے نیں، وڈے وی کھاندے نیں۔ سارے بناؤ، ماشاءاللہ، ماشاءاللہ، مزے دے نال بہت اچھی بنے گی۔ ایہہ ہن پکے گی، ابالا آندا اے تے فیر میں تہانوں دکھانی آں، ٹھیک اے۔ ایہہ بن رہی اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دیکھو، 15 منٹ میں صرف دم تے پکائیاں نیں، ایہہ صرف دم تے پکیاں جی۔ ایہہ لو، سارا دودھ جیہڑا خشک ہو گیا اے، ٹھیک اے، بہت مزیدار بنیاں نیں۔ ایہناں نوں میں اینا کو دودھ وچ رکھ کے چولہا بند کرن لگی آں۔ ایہہ میں ڈش آؤٹ کر کے فیر تہانوں دکھانی آں۔ ڈش آؤٹ کر لتا اے۔ ایہہ گارنش والے بادام میں پا تے نیں، ایہہ میں پستہ پان لگی آں، ٹھیک اے۔ تے ماشاءاللہ بہت مزیدار بندی اے۔ آسان ریسپی اے۔ گیس چلا گیا سی بہت دم تے، تے میں فیر دم تے پکائیاں نیں۔ ٹھیک ہو گیا۔ تہانوں پتہ اے اج کل لوڈ شیڈنگ ہو رہی گیس دی ہر معاملے چ، ہر جگہ تے، ہر شہر، ملک، کوئی چیز نہیں ایسی جیہڑی ساڈی بچی ہووے پاکستان دی۔ تے اس واسطے ایہہ میں دم تے پکیاں نیں۔ ایہہ وی تہانوں میں دکھا تیاں نیں پکا کے، 15 منٹ لگدے نیں کم سے کم۔ بڑیاں آسان ریسپی اے، بڑی مزیدار ریسپی اے۔ پوری ویڈیو دیکھو شروع توں لے کے آخر تک میری، ٹھیک اے؟ اور مینوں دسنا بنا کے کمنٹس وچ کیسے بنے، ٹھیک اے، میری ترکیب دے نال۔ اور بیل آئیکن کرنا اے، اور لائک دینے نیں، اور شیئر کرنا اے، اور آل والا سبسکرائب کرنا اے، کالی بیل والا، ٹھیک اے، سادے لفظاں وچ۔ اور ایہنوں دیکھنا اے، بنانا، کھانا، بڑے مزیدار ڈش اے، جلد بندی، جھٹ پٹ، بڑی آسان، سردیاں واسطے بہت مزیدار، بچیاں لئی، اپنے لئی۔ اور تہاڈی مرضی، تسی چینی، کوئی وی معاملہ، یعنی کہ بادام، پستے، تسی کوئی وی ڈرائی فروٹ، انڈے وغیرہ، دیسی گھیو، جنا وی تسی پانا چاہو، اپنی مرضی اے، ٹھیک اے۔ بہت مزیدار بنی اے، بہت اچھی بنی اے۔ بناؤ، کھاؤ تے مینوں دعاواں چ یاد رکھنا۔ بہت مزیدار بنی اے ڈش۔ بناؤ، کھاؤ، مزیدار۔ مزہ نہ آئے تے پیسے واپس۔ اگلی ڈش واسطے فیر حاضر ہوواں گی، نویں ریسپی تہاڈے واسطے لے کے آواں گی۔ دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔